نبی دا گرانا یہ گرانا وراء الوراء اللہ اللہ نبی دا گرانا یہ گرانا وراء الوراء اللہ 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 نبی دا گرانا یہ گرانا وراء الوراء اس میں حسنین ہے فاطمہ ہے اس میں حسنین ہے فاطمہ ہے یہ گرانا ہے مشکل کشائے فرمایا اللہ اللہ نبی دا گرانا یہ گرانا وراء الوراء اس میں حسنین ہے فاطمہ اور اس میں مولا مشکل کشائے حضرات دی وقار کربلا دا کردار پر یہ ہر کردار وراء الوراء کربلا دے کنے کردار نے اگر ایک ایک کردار تے گفتگو کریے نا تو وقت درکار ہے حضرات دی وقار آج اس کردار دا ذکر کرنا ہے جرا کردار امام قاسم نے اپنے باپ امام حسن دی صورت اندر ادا کیتا ہے امام قاسم جدوں اپنے چاچا حسین دے نال مدینے اور ٹرے نا تے ٹرن لگے تے اپنے نا ایک چاچا دے کان چ نا ایک گل کہہ کے آئی وہ گل کی کہی کہنے لگے چاچا جان میں اپنے چاچا حسین دے نال کربلا چلا پتہ نہیں مدینے مور واپس آنا کہ نہیں آنا لیکن میں پرندیاں نال بڑا پیار کرنا نا تے چھت دے اتے ایک گرا رکھیا دا پانی دا تسی او دے اندر نا پانی ڈال دیا کرو تے کمرے دی چھت تے اتے دانے بکھیر دیا کرو پرندے آن گے پانی پین گے اور دانے کھان گے آپ دے چاچا کہنے لگے ٹھیک ہے امام قاسم میں پترا تیری گل تے عمل کراں گا میں اے پیرا ضرور دواں گا جدو قافلہ ٹریا مدینیوں قافلہ ٹریا مکے وال آ رہا ادھر شام دا ویلا ہو رہا شام دا ویلا ہویا چاچے نو خیال آیا کہ میرا بھتیجا کہہ کے گیا ہی چھت تے پرندیاں نو پانی تے دانا ڈالنا ہے تے میں چھت تے پانی تے دانا نہ ڈال کے آواں کونین دے والد و غلامو جیرے ویلے امام قاسم دا چاچا چھت تے گیا ہے چھت تے جا کے گھرے دے اندر پانی ڈالے آئے پانی ڈال کے چھت تے دانے بکھیرے نے تھوڑی دیر تو بعد پرندے آگے نے پرندے آن کے دیوار تے بہ گئے نے پرندے پانی بھی نہیں پی رہے پرندے دانا بھی نہیں کھا رہے آپ دا چاچا بڑا حیران پریشان ہے کہ پرندے آئے نے پانی بھی نہیں پیتا دانے بھی نہیں کھا رہے وجہ کی ہے پرندے تھوڑی دیر بہ کے اڑ کے چلے گئے نے دیری ویلے صبح طلوع ہوئی ہے پرندے دوبارہ آئے نے آپ دے چاچے نے پانی بھی ڈالیا دانے بھی ڈالے نے لیکن پرندے نہ پانی پی رہے نے نہ دانے کھا رہے نے چاچا بڑا حیران پریشان وجہ کی ہے پرندے آن کے دیوار تے بہ کے اڑ کے چلے جاندے نے جیرے ویلے شام ہوندی ہے پرندے آ کے بہ کے چلے جاندے نے دوسرا دن آیا پرندے آئے نے پرندے آن کے بیٹھ گئے نے تھوڑی دیر تو بعد پرندے اڑ کے چلے گئے نے جیرے ویلے شام پرندے آ کے چلے جاندے نے ایک دن گزریا دو دن گزرے تین دن گزرے نے آپ دے چاچا بڑا حیران پریشان وجہ کی ہے پرندے آندے نے دانا بھی نہیں کھاندے پانی بھی نہیں پیندے وجہ کی ہے پرندے امام قاسم دے صورت ویکھنوں پیا ترسدے نے آؤ امام قاسم جیرا اپنے چاچے حسین دے نال کربلا وال ٹریا ہے او امام قاسم جنوں ویکھ کے حسین دی اکھاں نوں چین آندا رہیا ہے او امام قاسم جنوں ویکھ کے حسین جیندا رہیا ہے حسین کہندا ہے قاسم پترا تو میرے ویر دی صورت ہے قاسم پترا تو میرے ویر دی صورت ہے بی بی زینب کہندی ہے قاسم پترا تو میرے حسن دی صورت ہے تینوں ویکھ کے سانوں اپنا ویر حسن یاد آ جاندا ہے جیرے ویلے چاچا پانی ڈالدا ہے پرندے پانی بھی نہیں پی رہے پرندے دانے بھی نہیں کھا رہے تے میاں صاحب فرماندے نے ٹر گئے نے
دلدار دلاں دے تے وطنہ چک مہاراں اجری بستی نظری آوے تے کنڈ دیتی جد یاراں جرے ویلے مدینیوں قافلہ ٹریا نا امام قاسم دے چاچے نے چھت تے جا کے پرندے نو پانی بھی پایا تے دانا بھی ڈال لیا تے پرندے نہ پانی پی رہے نہ دانے کھا رہے اور ٹر گئے نے محبوب جنہ دے انہوں نے کتھو چین آوے امام قاسم اڈے سونے ہوندے رہے سن ایڈے سونے ہوندے رہے نے کہ مکے دے اندر علماء فرماندے نے کہ مکے دے اندر لینا لگ جاندیاں سی صورت امام قاسم ویکھن واسطے کیونکہ مولا علی نے فرمایا کہ میرے پتر حسن دا وجود جرا سی سار دے والوں تو لے کے ناف تک این محمد ورگا سی یعنی کہ سارا محمد نال ملدا رہا سی تے میرے پتر حسین دا وجود جرا سی ناف تو لے کے پاؤں دے ناخن تک این محمد ورگا سی یعنی کہ حسن تے حسین کٹھے کھلوتے ہون تے ویکھن والے پلیکھا لگ جاندا ہے حسن حسین کھلوتے نہیں کہ محمد کھلوتا ہے حسن حسین کھلوتے نہیں کہ محمد کھلوتا ہے مولا علی فرماتے کہ میرے پتر حسن دا جو والا تو لے کے نافتا محمد مصطفیٰ ورگا ہے جدا وجود محمد مصطفیٰ ورگا ہے او دا پتر کڈا کو سونا ہوگے گا کڈا کو سونا او دا پتر ہوگے گا مدینے دے اندر میلے لگ جاندے نے امام قاسم دی صورت ویکھن واسطے اڈے سونے امام قاسم میرے آقا حسین علیہ السلام جو قافل لے کے ٹرے میرے امام نے فرمایا قاسم پترا تو عورتاں دے نال نال جانے اس واسطے کہ ایڈا میرا پتر سونا ہے کسی دی نظر نہ لگ جاوے ایڈا سونا میرا پتر ہے کسی دی نظر نہ لگ جاوے حضرات دی وقار قافلہ ٹریا ٹریا کربلا آیا کربلا آن کے جرے ویلے ڈیرے لگائے تے ادھر قربانیاں دا ویلا آیا آقا حسین علیہ السلام اپنے رفقا دیاں قربانیاں دے رہے جیرا بھی سامنے آوے ادھر عباس آ رہا اپنے ویر دے نانے دے دین تو قربان ہون واسطے اچانک شہزادہ امام قاسم سامنے آ جاندے نے آن کے ہاتھ جوڑ کے کہندے نے چاچو جان مینوں بھی جان دی اجازت دے آجے امام حسین کہنے لگے قاسم پترا سارے نو اجازت لے کے تینوں اجازت نہیں تھوڑی دیر تو بعد شہزادہ علی اصغر دیواری آئی امام قاسم پھر سامنے آ جاندے نے کہنے لگے چاچو جان مینوں بھی اجازت دے آجے میرے امام فرماتے قاسم پترا تینوں اجازت نہیں آنو محمد بھی قربان ہو گئے شہزادہ امام قاسم سامنے آئے میرے امام نے فرمایا کہ تینوں اجازت نہیں یہ ویلے شہزادہ علی اصغر قربان ہوئے امام قاسم سامنے آئے میرے امام نے فرمایا پترا تینوں اجازت نہیں سارے نو اجازت لے کے تینوں اجازت نہیں امام قاسم او خیمے دے نکرے بے کے روندے نے جدو انہا ظالم نے یزیدیہ نے پانی بند کیتا نا آج 3 دن ہوئے نے او نبی دے شہزادے نبی دے گھر والے او چھوٹے چھوٹے بچے جیرے نے پانی پینو ترس دے بے نے لیکن امام قاسم ایک خیمے دے نکر چ بے کے پیا روندے نے امام حسین علیہ السلام نے جدو ویکھیا نا کہ میرا بھتیجا جرا امام قاسم خیمے دے نکر چ بے کے روندا ہے پانی نہیں میرا بھتیجے نو ملدا پیا میرے پترا نو پانی نہیں ملدا پیا میرے امام نے کمان دے اندر تلوار نکالی تے تلوار نکال کے صاف پیا کر دینے تلوار نو صاف کری جائے رہے تنالے کہنے لگے واہ زندگی بڑی بے وفا ہیں جدے نالے وفا کرن دی کوشش کی تھی تو بے وفائی کر گئی ہیں آویخ لے ساڑھے پتر جرے قربان ہو چلے نے لیکن امام قاسم جیرا بھی جا رہے سامنے آنکے چاچے دے سامنے آ جاندے نے اچانک امام قاسم جیرے اپنے چاچے دے سامنے آئے تو آنکے کہنے لگے چاچا ہوں میں نے ضرور اجازت دے آجے میرے امام کربلا دا راوی فرماتا کہ 2 موقع میرے امام تے ایسے آئے کہ میرے امام گاچھ کھا کے زمین تے ڈگ گئے ایک موقع او آیا جدو میرے امام دا جوان پتر شہزادہ علی اکبر آیا آن کے کربلا جان دی اجازت پیا مانگدا سی میرے امام تے ایک موقع او آیا کہ جدو دوسری مرتبہ میرے امام دے وڈے ویر دا پتر شہزادہ امام قاسم جرا آن کے اپنے چاچے کو اجازت پیا مانگدا ہے دوسرا موقع او آیا میرے امام تے میرے امام گش کھا کے زمین تے ڈگے بے ہوش ہو گئے
امام قاسم نے اپنے چاچے دے پیروں نے چم کے اپنے چاچا نو جگایا. جیرے ویلے میرے امام نو ہوش آیا, میرے امام نے اٹھ کے اپنے پتر نو سینے نہ لایا. کہنے لگے امام قاسم پترا انج دیاں گلاں نہ کر, تو چلا گیا میں کنوں ویکھ کے جیواں گا. پترا تیرے اندر تے مینوں اپنے ویر حسن دی صورت نظر آندی ہے, پترا میں کنوں ویکھ کے جیواں گا. کون ہے دے والی دے غلامو, تھوڑی دیر تو بعد میرے امام پھر بہوش ہو گئے. شہزادہ امام قاسم اپنے چاچے دے پاؤں پہ چمدا ہے, اپنے چاچے دے قدم چم کے چاچے نو پیا جگا دینے. جیرے ویلے میرے امام نو ہوش آیا ہے, امام نے اپنے پتر نو پھڑ کے سینے نہ لایا ہے. کہنے لگے قاسم پترا سارے نو اجازت ہے, لیکن قاسم پترا تینو اجازت کوئی نہیں. شہزادہ امام قاسم ہاتھ جوڑ کے عرض کر دینے, چاچا جان جدو کل قیامت دیار آیا گا, شہزادہ علی اکبر نے اپنی 18 سال دی جوانی بکھانی ہے. شہزادہ علی اصغر نے اپنے 6 ماہ دے حلق تیر لگیا بکھانا ہے. شہزادہ علی اکبر نے اپنے 18 سال دی جوانی بکھانی ہے, اور محمد نے اپنا لٹیا بچپن بکھا لینا ہے. جیرے ویلے قیامت دا منظر ہوئے گا, میرے چاچا عباس نے اپنے بازو قلم بکھانے نے. چاچا جان میں اپنے بابا نو کی بکھاواں گا, میں نانا مصطفیٰ نو کی بکھاواں گا. میرے امام نے فرمایا قاسم پترا سارے نو اجازت ہے, لیکن تینو اجازت کوئی نہیں. شہزادہ امام قاسم خیمے دے نکرے جا کے پیاروں دینے تو رو کے کہنے نے, کاش اج میرا باپ زندہ ہوتا, اج میرا باپ میں کربلا دا دھولا بنا کے توڑ دا. اج میرا باپ بھی کوئی نہیں. میاں صاحب فرماتے نے, مویا ماما والے رو رو بیا پہ چپ کر جانے. شہزادہ امام قاسم اپنے چاچو کو اجازت پیا مانگ دینے تو کہنے لگے, چاچا جان قیامت دا دن ہو گئے گا, جدو میرا ویر اکبر آوے گا انہیں اپنی 18 سال دی جوانی وکھانی ہے, تو چھوٹا جا ویر اصغر آوے گا انہیں اپنے حلق چ لگیا تیر وکھانا ہے. اور محمد آوے گا انہیں اپنا لٹیا بچپن وکھانا ہے. چاچا عباس آوے گا انہیں اپنے کٹے بازو وکھانے کے میں کی وکھاواں گا. جدو میرے بابا نے پوچھ لیا, قاسم پترا تیرے سامنے تیرے چاچا دی گود اجر گئی, تو اپنی ماں دی گودی چ لیٹیا تھا, اپنی ماں دی گودی چ لیٹیا ہے. پترا تینوں اپنے چاچے دے ماسا ترس نہیں آیا, تیرے سامنے تیرے چاچے دے پتر جرے قربان ہو گئے, تیرا چاچا جرا عباس قربان ہو گیا, تیری پھپھو زینب دے جرے پتر نے آن محمد وہ قربان ہو گئے. پترا تو اپنی ماں دی گودی چ لیٹا رہا ہے, اپنی ماں دی گودی چ لیٹا رہا ہے. کون ہے دے والد غلامو کربلا دا راوی لکھدا ہے, جیرے ویلے امام قاسم کربلا دے خیمے دے نکرے بے کے روندے نے. امام قاسم کربلا دے خیمے دے نکرے بے کے پیا روندے نے, نالے کہندے نے, کاش اج میرا ابو حسن زندہ ہوندا, میں اپنے ابو کو اجازت لے کے کربلا ٹر جاندا. اج میرا باپ بھی کوئی نہیں. تھوڑی دیر تو بعد میرے امام نے آ کے قاسم نو سینے نہ لایا ہے. میرے امام نے فرمایا, قاسم پترا انج دیاں گلاں نہیں کری دیاں, قاسم پترا تو تے میرے حوصلے توڑی جانا ہے. قاسم پترا تینوں ویکھ کے مینوں ویر یاد آوندا ہے. قاسم پترا تو چلا گیا میں کنوں ویکھ کے جیواں گا. قاسم پترا تو سامنے کھڑا ہوویں, تیرے اندر مینوں اپنے ویر حسن دی صورت نظر آندی ہے. قاسم پترا میں کسنا جان دیواں, قاسم پترا میں تینوں کیویں جان دیواں, تینوں ویکھ کے میں اپنی زندگی پیا گزارنا وا. تھوڑی دیر تو بعد میرے امام دا پتر, امام حسن دا پتر امام قاسم بیزاروں کی تار پیا روندا ہے. رو رو کے آپ دے اچانک خیال آیا, بچپن دے اندر میرے ابو نے ایک تویت میرے گلے دے اندر ڈالیا سی, اور جرے ویلے تویت گلے دے اندر ڈالیا سی, میرے ابو نے فرمایا, پترا دنیا تے اوکھا ویلا آ جاوے, اپنے باپ دا تویز کھول کے ویلوی. کہنے لگے, چاچا جان آ تویز ویکھیا جے. میرے باپ نے فرمایا سی, پتر جدو اوکھا ویلا آوے گا تویز کھول کے ویکھ لوی. جرے ویلے میرے امام نے تویز کھولیا ہے, تویز
حدیث دے اندر لکھیا ہے یار حسین اپنے پتراں تو پہلے میرے پتر نو قربان کراویں جدو نانے دے دین دیواری آوے گی جدو تو اپنا پتر اکبر ٹورے گا تیرے اکبر تو پہلے میرا دل کردہ میرا قاسم جاوے جرے ویلے میرے امام نے نگاہ لکھی پڑھی ہے میرے امام نے فرمایا جا قاسم پترہ تینو اجازت جا پترہ تینو اجازت نالے کہندے نے واہ حسن ویرا تیرے کردار تو صدقے جاواں اپنے براد نال مرن تو بعد بھی وفاواں پیا کرنا ہے اپنے براد مرن تو بعد بھی یاد رکھیا ہے نالے کہندے نے قاسم پترہ جا تینو اجازت شہزادہ قاسم ٹورے ٹورے خیمے دے اندر آئے نے آن کے اپنی ماں فروا دے سینے نال لگے نے سینے نال لگ کے کربلا جان دے تیاریاں پیا کر دینے ایڈا سونا میرے امام دا پتر جرے ویلے میرے امام دا پتر کربلا ٹونا لگیا ہے جاندی وری اپنی ماں فروا دے سینے نال لگیا ہے فروا دے سینے نال لگیا ہے ماں نے سینے نال لگ گیا پترا اپنے باپ دی لاج رکھ کے آنی آج دے تیرا باپ کوئی نہیں اپنی ماں دی لاج رکھ کے آنی فروا نو کہنے لگے اماں لاجا کی میں رکھی دیاں نے ماں نے سینے نہ لاگا کہ پترا جدو بھی تیر وجہ ہائے نہ کرے پترا سارے تیر سینے دکھا کے آنے نے پترا سارے تیر سینے دکھا کے آنے نے پترا جدو بھی تیر وجہ ہائے نہ کرے میرے امام دا پتر جدو کربلا والے ٹورا لگیا ہے میرے امام نے اپنے پتر نو سینے نہ لایا ہے میرے امام نے ویکھے میرے پتر نے سر تے دستار پہنی ہوئی ہے اس دستار دے دو شملے نے میرے امام نے دستار دے کپڑے نو پھاڑ کے ایک دستار دا شملہ اپنے امام دے پتر نے متھے نال بنیا ہے ایک کپڑے دے نال میرے امام نے اپنے پتر دا نقاب کیتا ہے فروا آگ کہنے لگے لجپالا ایک ہی پیا کر دے میرے امام نے فرمایا فروا میرا پتر ایڈا سونا ہے ماں اپنے پتر نو نقاب کر کے پیا ٹورنا وا کتے میرے پتر نو نظر نہ لگ جاوے کتے میرے پتر نو نظر نہ لگ جاوے میری ملت نوجوانوں ایڈا سونا میرے نبی دا دوترا ہے ایڈا سونا میرے نبی دا پوترا ہے جنہوں شبیر مصطفیٰ تصویر مصطفیٰ آکھیا جاندہ ہے جدی قرآن دی تلاوت سنن واسطے مدینے دے اندر میلے لگ جاندے نے جنہوں ویکھن واسطے مدینے دی گلیاں چ حجام لگ جاندے نے او میرے امام حسن دا پتر جا رہا ہے جرے ویلے میرے امام دا پتر ٹرن لگیا ہے میرے امام زارو کی تاروئی جا رہے میرے امام نے فرمایا قاسم پترا آجا جاندی وری چاچے دے سینے نال لگ جا جرے ویلے شہزادہ امام قاسم آنگے چاچے دے سینے نال لگے نے جرے ویلے میرے امام نے اپنے پتر نو سینے نال لاغے الوداع کیتا ہے کہتے شہزادہ امام قاسم جا رہے جرہ وی یزیدی سامنے آندہ ہے او دی گردن ہوا دن اڑائی جاندے نے یزیدیاں دیاں گردنہ انج پہ اڑ دیاں نے جویں ہوا دن درختاں دے پتے پہ اڑ دے نے جیرا بھی یزیدی سامنے آندہ انہوں اڑائی جاندے نے ابن سعد کہن لگا انہوں پر لو اس بچے نو روک لو انہیں آج سارے یزیدی مار کے ٹور جانے نے یزیدیاں دا ایک بڑا پہلوان ہے جیرا 1000 بندے دا مقابلہ کردہ ہے ابن سعد نے انہوں حکم دیتا تو جا کے اس بچے دا مقابلہ کر لے آؤ کون ہے دے والد غلام میرے امام دا پتر کربلا تے لڑی جا رہا ہے یہ تقریباً 17 یا 18 سال دا پتر ہے علماء فرماندے نے اس بچے دی عمر 17 سال ہے اور 17 سوال دا میرے نبی دا شہزادہ ہے جیرے سارے یزیدین واسلے جہنمیں کری جا رہا ہے ابن سعد کہنے لگا ان کوئی چنگا پہلوان جا کے مارے جیرے ویلے ایک پہلوان آیا ہے پہلوان آن تو پہلے کہنے لگا میرا پتر انہوں مارے گا جیرے ویلے او دا پتر آیا ہے جیرے ویلے امام قاسم نے ویکھے اس پہلوان دا پتر آ رہا ہے امام قاسم نے اپنی تلوار دوار کر کے او دی گردن اڑا دیتی ہے گردن اڑا کے دے باپ دے سر چ سٹی ہے کہنے لگا اپنا دوسرا پتر بیٹے جیرے ویلے انہیں دوسرا پتر کربلا وال بھیجیا ہے جیرے ویلے دوسرا پتر امام دے پتر نال لڑن لگا ہے شہزادہ امام قاسم نے پھر تلوار دوار کیتا ہے تلوار دوار کر کے او دی گردن اڑا کے او دے باپ دے قدماں چ سٹ دیتی ہے جیرے ویلے تیسرا پتر سامنے لڑن واسطے آ رہا ہے میرے امام دے پتر نے پھر تلوار دوار کیتا ہے
پھر او دی گردن اڑا کے او دے باپ والے سٹیے کہنے لگا اپنے چوتھا پتر بے دے او دا چوتھا پتر ہے ہی کوئی نہیں جیرے ویلے تینے پترے واسلے جہنمی کر دیتے نے او پہلوان آپ خود آیا ہے جیرے ویلے آن کے لڑن لگائے میرے امام دا پتر کہنے لگا کدھر آیا ہے کہنے لگا تینا مقابلہ کرنے آیا ہاں میرے امام دے پتر نے فرمایا مقابلہ تو کی کرنا ہے تینوں تے گھوڑے دے بیٹھنا ہی نہیں آندا کہنے لگا وجہ کی ہے کہنے لگا ہوئے تیرے گھوڑے دی ذہن پیا لٹک دیا جیرے ویلے او ظالم ذہن وال جھک کے ویکھن لگائے میرے امام دے پتر نے او دے اپنی تلوار دا وار کیتا ہے او دی گردن اڑا کے ابن سعد والے سٹیے کہنے لگا او ظالمو کنہ نال پیا لڑ دے ہو تانو نہیں پتا میں عباس دا اور میرے امام دا شہزادہ پتر جو سارے ظالمان واصلے جہنمی کری جا رہے ہیں کہنے لگے کنہ نہ پیا لڑ دیو تانو نہیں پتا میں عباس دا شاگرداں میں عباس دا شاگرداں میری ملت نوجوانوں شہزادہ امام قاسم دی پرورش اور خدمت جریہ بچپن تو 17-18 سال جرا پالیا میرے امام حسین علیہ السلام نے سی لیکن جنگ دی جیرے تیاریاں جنگ کیویں کرنی ہے جنگ دے سارے اصول ایک حضرت غازی عباس علمدار نے سکھائے سن کہ جنگ کیویں لڑنی ہے جدو انہاں ظالم واصلے جہنمی کیتا تو کہنے لگا تانو نہیں پتا میں عباس دا شاگرداں میں عباس دا شاگرداں کون ہے دے والد غلاموں تھوڑی دیر تو بعد میرے امام دا پتر پھر خیمے وال واپس آ رہا جیرے والے خیمے وال واپس آیا ہے میرے امام نے فرمایا قاسم پترہ واپس نہ آیا میں آج اپنے چاچے دے خون لاج نہ لاویں آج اپنے باپ دی لاج رکھ کے آنی جیرے ویلے امام قاسم خیمے دے اندر آئے نے آن کے اپنی ماں فروا دے سینے نال لگے نے سینے نال لگ کے کہنے لگے اماں اب ایک تیری لاج رکھی ہے کہ نہیں رکھی جیرے ویلے شہزادہ امام قاسم امام حسین دے کولے آئے نے آن کے کہنے لگے چاچا جان 2 گھٹ پانی دیا جے میں تاڑے نہ وعدہ کرنا جے کوئی یزیدی گھر نہیں جاوے گا میرے امام نے اپنی گوٹھی اتار کے اپنے بھتیجے نو دیتی ہے کہنے لگے پترا اے گوٹھی دے چوسے لے لے اس گوٹھی جو پانی چوس لے جرے ویلے امام دے پتر نے گوٹھی نو چوسے آئے حوض کوثر دے لطف آگے نے جرے ویلے میرے امام دا پتر دوبارہ کربلا دے ٹبیاں دے گیا ہے جا کے کربلا دے ٹبیاں دے جا کے انہاں ظالمن واصلے جہنم کری جا رہا ہے اچانک شمر کہنے لگا اس بچے نو روک لو اے بچہ کون ہے ابن سعد کہنے لگا یہ بچہ کون ہے شمر کہنے لگا حسین دا بتیجا ہے مولا علی دا پترا ہے یہ نبی دے گھر دا بچہ ہے تے شمر دے لباں چوں نکل گیا ہے کہ مننا پہ جاوے گا کہ شیران دے پتر شیر ہی ہوندے لگا مننا پہ جائے گا شیرہ دے پتر شیری ہوندے نے ابن سعد نے حکم دیتا کوئی بچے دے قریب نہ جاوے سارے تھوڑا تھوڑا پردہ کر لے واجے کوئی بچے دے قریب نہ جاوے جیرے ویلے سارے چھپ گئے نے انہیں آکھیا ظالمہ نے آکھے سب بچے نو پتھران دی بارش کیتی جاوے جیرے ویلے امام قاسم دے پتھر برسائے گئے نے امام قاسم زخمی ہو کے کربلا دی زمین تے ڈگ گئے نے جیرے ویلے کربلا دی زمین تے ڈگ گئے نے میرے امام دے پتر نے اپنے چاچے نو آواز ماری کہنے لگے ادرکنی یا چاچا حسین مینو فریاد جیرے ویلے میرے امام کربلا گئے نے میرے امام نے جا کے یزیدیاں دیا گردنہ اڑا دیتیاں نے جا کے میرے امام نے اپنے پتر نو سینے نال لایا ہے سینے نال لا کے کہنے لگے چاچا آویکھ لا تو اڈی لاج رکھی ہے کہ نہیں رکھی میرے امام نے اپنے پتر نو سینے نال لایا ہے کہنے لگے پترہ جی چاچے دیا لاجاں رکھ کے آیا ہے میں تیرے تو بڑا راضی ہاں اپنے حسین اپنے حسن ویر تو بھی بڑا راضی ہاں جرا دنیا تو جان تو با میرے نال وفاواں پیا کردا ہے میری ملت نوجوانوں اے کربلا دا او کردار ہے جرا امام قاسم اپنے بابا حسن دی صورت دے اندر ادا کیتا ہے جرے ویلے میرا امام اپنے شہزادے پتر نو لے کے خیمے دے اندر آئے نے فرمان ویکھیا میرا پتر نانے دے دین تو قربانی ہویا ہے فروا اپنے پتر دی لاش تے لیٹ گئیاں نے پتر دی لاش تے لیٹ گئیاں
گئیاں نے میرا یقین کہندا ہے امام قاسم نے اپنی ماں نو پوچھا ہوگی اماں دس لاج رکھی ہے کہ نہیں رکھی امی فروا نے آکھے گا پترا آج واہ واہ کیا لاجا رکھ کے آیا ہے پترا میں تیرے تو بڑی راضی ہاں آج اپنی ماں امی فروا دی لاج رکھ کے آیا ہے ماں پترا میں بڑی تیرے تو راضی ہاں تے میرا یقین کہندا ہے امی فروا نے آسمان وال ویکھ کے کہا ہوئے گا کہ جنہ دکھاں وچ اے دل بر راضی میں سکھ اونا تو وارے اے دکھ قبول اے محمد بخشا تے راضی رہن پیارے میری ملت دے نوجوانوں اے کربلا دا او کردار جرا امام قاسم نے اپنے بابا حسن دی صورت دے اندر اپنے چاچے دے نال وفا کر کے نانے دا دین بچایا حضرات دی وقار انہاں قربانی دے نال آج دین ساڑھے تک پہنچیا اس دین دی قدر کرو انہاں حسین علیہ السلام نے جان لگیا نماز قرآن اور صبر دا دامن نہیں چھڑیا آج ساڑھی ملت دے نوجوانوں آج اسی انہاں تینہ چیزاں تو دور ہاں نہ اسی قرآن دی پابندی کر رہے ہیں نہ اسی نماز دی پابندی کر رہے ہیں اور اگر اللہ نہ کرے سانو مصیبت آ جائے اسی صبر بھی نہیں کر دے میرے آقا حسین علیہ السلام تقریباً 55 سال دی عمر دی اندر اپنا سار جیرا سیدی دی حالت تانو تو جدا کروایا اور امت نو سبق دے گے اے لوگو جان جاندیے تے جائے پر نماز نہیں جانی چاہیے جان جاندیے تے جائے پر قرآن نہیں چھڑنا چاہیے جان جاندیے تے جائے اگر مصیبت آ جائے صبر کریو اللہ فرما رہا ہے ان اللہ مع الصابرین بے شک میں صبر آلے دنالا حضرات دی وقار صبر کرو قرآن دی پابندی کرو اور نماز دی پابندی کرو اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین